الحمدللہ ابدع الافلاک والارضین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔ درود پاک محبتنا الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ ماشاءاللہ کوئی زبان خاموش نہ راوے، بلند آواز نال درود شریف الصلاة والسلام علیکہ یا کیا دکھیاں جا کے دکھیاں نو سرکار آ گئے ہن خیرے ہر دل وچوں یو صدا نکلی سردار آ گئے ہن خیرے ہویاں خوشیاں حاکم نبیاں نو غم خار آ گئے ہن خیرے اگے مرن تو ڈر پیا لگدا دلدار آ گئے ہن خیرے۔ حمد و صلاۃ و بعد لائق سب تعظیم و تکریم سامعین و حاضرین، خصوصاً بالخصوص صدر محفل فاضل جلیل عالم نبیل محقق اہل سنت استاد العلماء شیخ الحدیث و تفسیر مفتی اہل سنت جگر گوشہ محقق اہل سنت حضرت علامہ پروفیسر صاحبزادہ محمد سعید صاحب سیالوی زیدہ شرفہ فاضل جلیل عالم نبیل حضرت علامہ صاحبزادہ محمد منیر صاحب سیالوی حضرت علامہ صاحبزادہ محمد عرفان سیالوی سے استاد العلماء فاضل جلیل حضرت علامہ مولانا محمد اللہ پاک سیالوی سے دیگر علماء کرام ثناخان مصطفیٰ عاشقان مصطفیٰ اور میرے نبی دے غلاموں، آپ حضرات اور میں آج اپنے پیارے نبی امام الانبیاء دی بارگاہ اقدس دے اندر محبت دے گجرے اور عقیدت دے نظرانے پیش کرن واسطے کٹھے ہاں۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ تعالیٰ ساریاں دی حاضری نو اپنی بارگاہ دی اندر منظور و مقبول فرماوے۔ بلند آواز نال آکھو آمین۔ چپ کر کے نہیں باونا، ذرا محبت دا اظہار کرنا ہے۔ چند گھڑیاں چند لمحات اج نبی دے نام تے تین لائے ہوئے ہیں تے زبان نو بند رکھیں۔ جنیاں دا کم نہیں، جنیاں دا کم سیاسی نعریاں وچ جلسیاں وچ نعرے لامنا نہیں ہوندا، جنے دا کم ہوندا ہے نبی دی عزت تے نعرے لامنا، نبی دی عظمت تے نعرے لاونا۔ تے بالکل گم سمجھ بیٹھے ہو جی میں آئے بیٹھے ہو نہیں، محبت دا اظہار کرو۔ قرآن کریم نبی دا فرمان کوئی گل چنگی لگے تے زبان تر کرو اللہ دے ذکر نال تے بلند آواز نال آکھو سبحان اللہ، ذرا گج وج کے آکھو سبحان اللہ۔ حضرات گرامی، اللہ رب العزت نے اپنی نعمت نو یاد کرن دے قرآن مجید دے اندر 4 طریقے بیان فرمائے۔ پہلا طریقہ میرے رب نے فرمایا نعمت ملے تے ذکر کرو، دوسرا طریقہ فرمایا نعمت ملے تے شکر کرو، تیسرا طریقہ فرمایا نعمت ملے تے چرچے کرو، چوتھا طریقہ فرمایا نعمت ملے تے خوشیاں مناؤ۔ آدھرہ قرآن کو نو پوچھ دیاں کہ نعمت ملے تے ذکر کیویں کرنا چاہیے دے۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر اعلان فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ بنی اسرائیل تے اللہ نے نعمتاں کیتیاں
پنجواں رکوع پہلا پارا میرا رب العالمین فرماتا ہے اذکروا نعمتی اللتی انعمت علیکم فرمایا نعمت نو یاد کرو جڑی نعمت میں تو آنے ہوتے کیتی ہیں تو پہلا طریقہ نعمت ملے تے یاد کرو ذکر کرو دوسرا طریقہ فرمایا شکر کرو فرمایا وشکروا نعمت اللہ علیکم فرمایا نعمت ملے تے شکر کرو یا رب جلیل نعمت ملے تے بندہ شکر کرے او دا فائدہ کی ہوئے گا اللہ نے فرمایا لئن شکرتم لا دیدنکم فرمایا تو نعمت تا شکر کریں گا میں تینوں زیادہ دیواں گا جگہ بچ کے آنکھ سبحان اللہ تیجو طریقہ فرمایا نعمت ملے تے چرچے کر لیکن اے بھی یاد رکھ لے میں رب تینوں اتنیاں نعمتاں دیتیاں نے کہ تو شمار نہیں کر سکتا فرمایا وَإِن تَمُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا اے میرا بندہ میں تینوں اتنیاں نعمتاں دیتیاں نے تو شمار نہیں کر سکتا یا رب جلیل نعمتاں شمار بھی نہ کر سکتا نعمت دا ذکر بھی کرنے نعمت دا شکر بھی کرنا ہے فرمایا اے بھی یاد رکھ لیں کَلَّا لَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ گج بج کے آنکھ سبحان اللہ فرمایا جنہوں نعمت مل جنیاں نعمتاں نے انہاں دے بارے قیامت والے دن تیرے کولوں سوال کی تو جاوے گا مسلمان اگر وجود تے ویکھیے تے اتنیاں نعمتاں آس پاس ویکھیے تے کتنیاں نعمتاں اگر کرم نوازی خالق دی ویکھیے تے کتنیاں نعمتاں لیکن رب فرماتا ہے میں نعمتاں دے بارے تیرے کولوں سوال کرساں میں عرض کیتی رب جلیل نعمت دا شکر بھی کرنا ہے نعمت دا ذکر بھی کرنا ہے اے میرا مولا اتنیاں نعمتاں میں شمار بھی نہ کر سکتا تے پھر کی کریے میرے رب دی رحمت دی آواز آئی میرے قرآن دے در تے جا تیرا مسئلہ حل ہو جاوے گا یا اللہ میں نو کی کرنا چاہیے فرمایا ایک نعمت عظمہ میں تینو دیتی ہے او دا شکر چکر او دا ذکر چکر او دا چرچا چکر میں سمجھے ساریاں نعمتاں دا شکر ادا ہو گیا یا رب جلیل او کیڑی نعمتیں او کیڑی نعمتیں عظمائیں آو بخاری شریف دے درتے جانے ہیں پھر قرآن دے درتے جانے ہیں اللہ فرماتا ہے الم تر الی الذین بدلوا نعمت اللہ گج بج کے آگ سبحان اللہ پچھلے دی آواز نہیں پہ آن دی اچھی آواز نہ لاکھ سمجھ آج سبحان اللہ دی تیری آواز آوے تے مدینے دی فضاواں میں ٹکرا میں پتہ چلے ماں بچرہ دا غیرت سنی مسلمان آج نبی دی یاد میں بیٹھا عرض پیو کرداں اللہ کریم نے فرمایا مابو کیا تسا نہیں ویکیا انہا اللہ دی نعمت نو بدل چھوڑیا بدلن والے کون نے نعمت کون نے حضرابو قطادہ کول پوچھ دیاں بخاری دی حدیث فرمایا بدلن والے وہم کفار بدلن والے کافر نے تے نعمت کلو مراد فرمایا محمد نعمت اللہ فرمایا میرا سونا نبی نعمت ہے اس نعمت دا شکر ادا چکر یا اللہ کیویں کریے فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ فرمایا نعمت ملے تے چرچے کر یا اللہ ذکر بھی چرچا تحدیث بھی چرچا فرمایا نہیں کس میرے نبی دے غلام دے درتے جا تینوں مسئلہ سمجھ آوے گا ذکر ہک دے سامنے تحدیث نعمت ہزاران دے سامنے لکھاں دے سامنے یا رب جلیل چرچا کی میں کرنے فرمایا گلی گلی کوچا کوچا کریا کریا ایک کوئی اعلان کر کے رل مل خوشیاں یار منائے اللہ نے کرم کمایا ہے ساڈا کملی والا پھر سوال پیدا ہوندے جی میلاد منے دے ہوں دی کوئی دلیل مسلمان پہلی گل 40 سال
حجت الاسلام والمسلمین، فقیہ فقیہ العصر، مناظر اسلام، ولی کامل، فنافر رسول، استاد علماء حضرت علامہ محمد ابراہیم سیالوی رحمت اللہ علیہ نے اس سٹیج تبا کے 40 سال ثابت کیتا کہ صرف میلاد منانا سادہ کیتا نہیں، یار لوگوں بھی میلاد منایا ہے۔ اجے بھی دلیلہ منگنا ہے، مسلمان دلیلہ کی لوڑ نہیں۔ اگر کوئی دلیل منگے، ایک کوئی گل کیتی کر کہ میں نبی دا میلاد بغیر دلیل تے منے نہ، میرے نبی اپنا میلاد خود منایا، سال تو بعد نہیں، ہفتے تو بعد نہیں، ہر مہینے تو بعد نہیں، ہر ہفتے منایا۔ مسلم دی حدیث رحمت للعالمین سمار نو روزہ رکھ دینے، عرض کیتی گئی کریمہ لجپالا ہر سمار نو روزہ رکھ دیو، میرے نبی فرمایا فی ولدتو وفی منزل علیہ، فرمایا میں اس سے دن پیدا ہویا، اس سے دن میرے تے قرآن نازل ہوئے یا وہی ہوئی ہے۔ تو مسلمان تو تے سال تو بعد منا میں آمنہ دلال ہر سمار نو منے، ہر سمار نو۔ اور دوسری حدیث الحابیل الفتاوہ دے اندر مولی حضرت امام سیوطی نے نقل کی تھی، اور امام سیوطی کوئی عام جیا مولی نہیں جس دے بارے مولی انور شاہ کشمیری لکھیا کہ امام سیوطی وہ ہے جنہوں 35 مرتبہ جاگ دیاں میرے نبی دی زیارت نصیب، پھر 100 مرتبہ تے خواب دی اندر لکھ دے زیارت نصیب ہوئی۔ اس امام سیوطی نے لکھیا میرے کریم نبی رحمت للعالمین نے مسلمان اللہ اکبر کی کیتا قربان جاما، سونے نے 2 بکرے ذبح کیتے۔ بعض علماء نے آکھیا نہیں جی اے جڑے بکرے امام سیوطی حضور نے اللہ اکبر کیتے نے، اے حضور نے حقیقت کیتا، ایمان نال سے حقیقت مرنے دا ہوندہ ہے یا پیداش دی خوشی دا ہوندہ ہے۔ اگر حقیقت بھی منیا جاوے تے میرے نبی نے اپنی خوشی تے کیتے زندہ آباد۔ لیکن نہیں، امام سیوطی فرمایا حقیقت میرے نبی دا میرے جد امجد سیدنا عبدالمطلب نے کر چھوڑے یا اللہ اکبر، اے حقیقت نہیں، اے حضور نے میلاد دی خوشی وچ بکرے ذبح کر کے یارانوں کھلائے سبحان اللہ۔ نہیں جی نہیں، صحابہ نہیں منایا۔ ابو بکر دی زندگی بھی 63 سال حضور دے، پھر ابو بکر دی زندگی 62 سال، عمر دی زندگی اتنے سال، عثمان دی زندگی اتنے سال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، مفسر قرآن حضرت علامہ قاری سلطان محمود صاحب سیالوی۔ اچھا میں عرض پیا کرے نا مسلمان، میرے نبی دے صحابہ نے میلاد منایا، سادہ عقیدہ کیویں منایا؟ مسلمان صحابہ جلسہ کر کے منایا۔ سبحان اللہ۔ نسائی شریف دی حدیث ہے میرے سونے نبی امام الانبیاء مسجد نبی بچ گئے، صحابہ بیٹھے نے، رحمت للعالمین نے پوچھیا ما اجلسکم، او میرے غلاموں کیوں جلسہ کیتی بیٹھے؟ پوچھی بات اللہ سبحان اللہ، کیوں جلسہ منائی بیٹھے ہو، کیوں مسجد جو بیٹھے ہو؟ عرض کی تھی سونیاں اللہ دا فضل ہو جائے، اللہ دا کرم ہو جائے، جس رب سانو ایمان دی دولت لیتی ہے تے تانو تائیں جی رسول لیتا ہے، تیری آمد تے خوشیاں پہ کر دیاں، اور دنیا نو ایو پیغام پہ دیاں کہ مومنو خوشیاں مناؤ، کملی والا آ گیا، مومنو خوشیاں من والا آ گیا، رب سلم گنگنا، رب سلم گنگنا، کملی والا آ گیا، مومنو خوشیاں من، گج بج کے آگ ذرا، مومنو خوشیاں من۔
میرا نبی غزوہ تبوک تو واپس آ رہے ہیں. دوسری حدیث ذرا میں اس حدیث رو مکمل کرنا. حضرت امیر معاویہ اس جلسے وچ نے جدوں حضرت امیر معاویہ نے عرض کی تھی رضی اللہ تعالیٰ عنہ نے, میں نے سونے نبی نے فرمایا امیر معاویہ قسم چندے ہو, عرض کی تھی حضور قسم اساں اس واسطے بیٹھے ہاں. فرمایا میں گھروں آیا, مسجد نبوی دے دروازے تے آیا, میرے کول جبریل آیا ہے. عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ تیرے غلام تیری یاد وچ بیٹھے نے, تیرا ذکر پہ کر دینے. اللہ انہاں دی محفل تے فرشتاں دے سامنے فخر پیا کردا. تیسری حدیث حضرت عباس میرے نبی دا چاچا رضی اللہ تعالیٰ عنہ غزوہ تبوک تو حضور واپس آ رہے نے. میرے کریم نبی نو عرض کرتے نے حضور اتھے دیرا لو میں تہاڈا میلاد پڑھنا چاہتا. میلاد کوئی نہ تمبوਆਂ دا نام نہیں, میلاد کوئی جھنڈیاں دا نام نہیں, میلاد دیگاں دا نام نہیں, میلاد آمنہ دے لال دے استاد بیٹھے نے, علماء بیٹھے نے. اللہ دی عزت دی قسم اساں دعوت لینے ہاں. ایک طالب علم مدرسے وچ پڑھدا پیا ہے, انہوں نبی دے نام تے جوڑا کپڑا دا گنا دیتا ہے, میلاد منا چھوڑیا. مدرسے دے اندر حصہ رلا تے میلاد منا چھوڑیا. یتیم نو کپڑے گھنا دے تے میلاد منا چھوڑیا. بیوہ دے گھر گھٹو آٹے دا بھیجنے تے میلاد منا چھوڑیا. تو صحیح مصطفیٰ دا ذکر تا کر, لیکن وجہ کی یہ چن چڑے تے سوشل میڈیا تے تینو تکلیف ہوندی ہے. تو دنیا نو تکلیفاں دینا ہے غلامان مصطفیٰ نو کہ جی عید کتھوں کڈی نے. استاد بھی بیان فرما رہے ہیں نڈے دے ہوتے مسلمان اس مسلمانہ دے عقیدے میں صرف 2 عیداں نہیں بلکہ کئی عیداں نے. سبحان اللہ. مسلمان میرے سونے نبی رحمت للعالمین دی امت واسطے کئی عیداں نے. مسلم دی حدیث استاد بیٹھے نے, میرے لجپال نبی نے فرمایا پہلی عید میری امت واسطے عرفے دا دن ہے, حج دا دن ہے. دوسری عید فرمایا قربانی دا پہلا دن, دوسری عید قربانی دا دوسرا دن, تیسری عید قربانی دا تیسرا دن, 3 دن قربانی دے تے چوتھا دن عرفے دائے تے 4 عیداں تے کٹھیاں. عید الفطر لیدا. پھر دوسرے دن حضرت عمر راوی نے, عبداللہ بن عمر راوی نے, بخاری دی حدیث ہے, آپ بیٹھے نے رب دا قرآن پڑھیا, آخری آیت پڑھی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دین. قرآن پڑھیا, یہودی بیٹھے آکھن لگا عبداللہ, فرمایا جی اکے سونیاں اگر ایا آیت سادے نبی تے نازل ہوندی او دہاڑا سادہ عید دا دن ہوندا. میرے نبی دے غلام نے فرمایا اوے یہودیا تیری تے ہک عید ہوئے آ, جدو سادے نبی تے آیت آئیے سادیاں 2 عید. پچھلے نہیں پہا دے اچھی والے 2 عیداں. میرے کریم نبی دے غلام اس پوچھیا کیڑیاں کیڑیاں, اکے پہلی عید جمعہ دا دن عید جدی عرفے دا دن. دستوں آدھیں 2 عیداں. او یار ہوج دا مقام عید الفطر ملی تے محمد عربی دے جوڑیاں دا صدقہ, عید الضحیٰ ملی تے حضور دے جوڑیاں دا صدقہ. استاد شیر پڑھ دے ونیاں, اللہ آپ دی قبر تے کروڑا رحمتہ نزول فرماوے. آپ پڑھ دیاں ایک پلے میں یہ دونوں, ایک پلے میں یہ دونوں عیدوں سے ہے بڑھ کر عید میلاد رسول. پھر گھر وچ عید منانا, یہ بھی صحابہ دی سنت. اچھی بات ہے.
مسجد وچ منانا یہ بھی صحابہ دا طریقہ، گھر وچ بھی منانا میرے نبی دے صحابہ دا طریقہ۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آپ فرماندے نے میں حضور دے نالاں اسی مدینے دی گلی چ گزرے، ویکھیا رحمت للعالمین میرے نال نے، اساں عامر انصاری دے دروازے تو گزرے، دروازہ لتھے ہوئے اندر گئے تے ویکھیا حضور دا غلام اپنے بچہ نو نبی دی ولادت دیاں گلاں پیا حضور دی ولادت دیاں گلاں۔ مسلمان میرے نبی دی آمد تے خوشیاں کرنا، جھنڈے لاونا، اے میرے رب دی سنت ہے، مدینے والیاں دی سنت۔ اللہ نے جھنڈے لائے، حضرت آمنہ کہنیاں میں ڈٹھیا جبریل جھنڈے لے کے آ رہے ہیں، ایک جھنڈا مشرق دے اندر سیرت حلبیہ ویچ، ایک مغرب ویچ، ایک کعبے دی چھت دے، پوچھے کیوں اکے خود متیا رب جھنڈے لاؤ، اج یار میرے نے آنا تے دھرتی ساری پاک کرانگا، اج جشن میں بھی مانا میرے نبی دی آمد تے جھنڈے لاونا جبریل دی سنت، نعتاں پڑھنیاں مدینے والیاں دی سنت۔ مسلم دی حدیث ہے میرا نبی ہجرت کر کے جا رہے ہیں، علماء بیٹھے نے 12 ربیع الاول دا دن نے میرے سونا نبی مدینے داخل ہویا، مدینے دے بچے مکانہ دی چھتاں تے چڑھے ہوئے نے، نعتاں پہ پڑھ دینے تے نوجوان مدینے دی گلیاں وچ نعرے ودے لیندے نے تے کی آدھے نے ینادون یا محمد یا رسول اللہ، یا رسول اللہ دے نعرے میرے نبی دے صحابہ وتے لیندے نے۔ تو حضرت عباس عرض کیتی لجپالا میرا دل چاہندے میں تیرا میلاد پڑھوں، میرے نبی فرمایا پڑھ۔ حضرت عباس نے میرے نبی دا میلاد پڑھیا، عرض کیتی انت لما ولدت واشرقت الارض بنورک الافقی۔ حضرت عباس میرے نبی دا ذکر پہ کریں دن آمنہ دلال دعائیاں پہ چاچا تو میرا ذکر پیا کرنا ہے، اللہ تیرے مونو سلامت تب پتہ چلیا میلاد منانا میرے نبی دے صحابہ دی سنتیا، میرے نبی دی سنتیا۔ اور پھر اللہ اکبر بڑے بڑے محدثین نے لکھیا ما زال اہل الاسلام یعتفلون بشار مولدہ صلی اللہ علیہ وسلم، آج دا نہیں، کل دا نہیں، 100 سال دا نہیں، ہمیشہ تو اہل اسلام دا یہ طریقہ چلا آ رہا ہے کہ وہ نبی دے میلاد دیاں محفلہ منیں گے۔ لیکن آخری گل جائے میری پہلے مکائی آئی، دل تے لکھ لے کوئی تینوں آکھے میلاد منا رہے ہیں، انہوں ایک کوئی جواب دیتا کر کہ میں نبی دے ذکر کرینا، میں اپنے نبی دی یاد وچ رانا، تینوں دلیلاں دی لوڑے، میں کوئی دلیل نہ آنے دا، میں بغیر دلیل دے آمنہ دے لال دا میلاد۔ اللہ تعالیٰ دے کولوں دعا ہے اللہ تعالیٰ اپنے سونے نبی دی محبت نصیب فرماوے، حضور دی غلامی نصیب فرماوے، جتنے لوگ اساں حاضر ہویاں اللہ تعالیٰ سب دی حاضری منظور و مقبول فرماوے۔ علماء اور بھی موجود نے، انہاں دا بھی خطاب ہو سی، تمام حضرات محبت نال تشریف رکھو۔ واخر دعوانا ان الحمد